میرے آقا دی وفا تیری سبحان اللہ سمجھے سارا مجمع چکا اچھیا کو سبحان اللہ میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے آقا دی وفا سارے جگ تو جدا آوے دارے دے جو بری دے وے چادرہ بچھا میرے آقا دی وفا میرے آقا دی وفا اے بوہا دل دا کھلے دے کیوں نہیں ہر شہر اے بوہا دل دا کھلے دے کیوں نہیں خزانے رب دے لٹے دے کیوں نہیں نبی دے ذکر چ نبی دے عاشق سمجھ نہیں آندی کھلے دے کیوں نہیں حل اون جواب دیتا ہے کہ ہمیشہ حق دا اصول ہو گئے فضول ویسے فضول ہو گئے نبی دے ذکر چاہو ہو بلے دے خدا کو جڑا قبول ہو گئے میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے آقا دی وفا سارے جگ اچھا میں بڑا جملہ دیندہ پیاں اچھیا کو سبحان اللہ خلق بندیں دے ہانی کافر بندیں دے اے جے خلق بندیں دے ہانی کافر بندیں دے اے جے خلق بندیں دے ہانی کافر بندیں دے سیندے رتبے نیرالے ہی بھی مولا دی آتا میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے آقا دی وفا چاند توڑے بیٹھا جوڑے لگتے سورج دو موڑے یارا اچھیا کو نہ سبحان اللہ اگر سبحان اللہ اچھی سنے سوتا اسے جملے دے ہوتے جملہ دے ساتھ چاند توڑی بننا سوکھا ہے حضرت جی چاند توڑی بننا سوکھا ہے تے چاند کول سدامن پئی گالے پانی فرش تو ہر کوئی کٹ دن دے انگلی چکا دھامن پئی گالے تے اے چڑھتا لانا رہویں دے تے دیگرت بلامن پئی گالے انسان تا کلمہ پڑھ گن دل پتھران تو پڑھا مڑ بئی گالے اس رات یاد ہے کہ چانے توڑے بیٹا جوڑے لتے سونے جنوں موڑے چانے توڑے بیٹا جوڑے لتے سونے جنوں موڑے کرے سونا جو اشارہ بندے پتھر آلہ میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے آقا دی وفا سارے جگ تو جدا میں اچھا علماء کو سونے ہیں بیانات دے اندر بگاڑ شیر جنگل دے جانور بی بی شیمہ دیاں اللہ دے محبوب دیاں بکریاں لکا گئے یا ہی کہ بکری لکا گئے پوچھا گیا کیوں لکائی نے انہاں جواب دیتا ہے اسا آقا دے دیوانے جوڑے حصے اے بہانے سبحان اللہ نہیں یارا بڑا اچھا جملہ ذرا اچھیا کو نہ سبحان اللہ ساکوں بکری دی لوڑ نہیں اسا آقا دے دیوانے جوڑے حصے اے بہانے اسا آقا دے دیوانے جوڑے حصے اے بہانے آسی بکری چھوڑا مرتی سی جلوہ آتا میرے آقا دی وفا اچھا وقتی میں نمانا دیا منہ کاڑ کھڑن دے بات کیا دیں چلو کل او جلوہ دکھاوتا آسی چلو کل او جلوہ دکھاوتا آسی اسا رو دے ہو
ہے جی اسا آقا دے دیوانے جوڑ اچھا اگر سبحان اللہ سنیں دے طبیعہ جملہ دیتی ویسا آیا ٹیپ چودائیاں جوڑ صلاح تے بانے دیکھو حال حلیمان دا جیڑے رنگ وچ میرے گزر دا پائے رنگ دریا سال حلیمان دا تے تعریف کریں دے جگ سارا اے بہو لجپال حلیمان دا وقت موہ وچ انگلیاں پا کھڑیا جدہ ٹکھا لال حلیمان دا میرے آقا دی وفا ہر لفظ دماغ تولیا کر جناب قاری صاحب یہ وقت جملہ دینا پیاں جیڑے اجانی چپ بیٹھے انہاں واسطے محبت دینال ہر لفظ دماغ تولیا کر سینے دفتر عشق دا کھولیا کر بھائی جاتے زفر چپ کر پے پر ذکر نبی وچ بولیا کر میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے اچھا اگر سبحان اللہ سنے دے ویتا جملہ دے سادرہ اچھیا کنا سبحان اللہ توجہ ہے انشاءاللہ میں بڑا جملہ دینا پیارا پڑھے کلمہ دل وچ بغض ہوئے ٹھیک ہے پڑھے کلمہ دل وچ بغض ہوئے اس دل بیمان دا کیا فائدہ بیٹھا گھر ہوئے کرے چور چوری ایسے نگران دا کیا فائدہ دیکھیں دے اندر دا مر انسان بنے او سکھنی جان دا کیا فائدہ جیڑی ذکر نبی وچ نہ بولے او بدبخت زبان دا کیا فائدہ میرے آقا دی وفا اللہ ہووے میٹھا اللہ مرد چسے اللہ ہووے میٹھا اللہ مرد چسے یہ ہووے محبت تا آمن دی چسے نبی دی محبت دی محفل ہے سجنا یہ دل نال سن سے سنا من دی چسے میرے آقا دی وفا سارے جگ تو جدا میرے آقا دی وفا سارے